بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ وقال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے آج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ جس دا عنوان ہے مظلوم مدینہ خلیفہ سوم اور مفسر قرآن داماد پیغمبر حیا دا پیکر اور شرم و حیا دا منبع سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، میں انہاں دے فضائل و مناقب اور انہاں دی شہادت دا تذکرہ کرنا چاہنا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا نسب نامہ عثمان بن عفان بن ابو العاص بن امیہ بن عبد شمس بن عبد مناف، نبی علیہ الصلوۃ والسلام دے نال جا کے
پنجویں پیڑھی تے حضرت عثمان دا سلسلہ نسب آمینہ دے لال تے خاندان نہ ملدا ہے. اور انہاں دی کنیت ابو عمر سی جدوں اجے کلمہ نہیں سی پڑھیا. جدوں کلمہ پڑھیا نبی دی بیٹی حضرت رقیہ دے نال شادی ہوئی، اللہ نے بیٹا دیتا جدا نام عبداللہ سی، پھر کنیت ابو عبداللہ بن گئی. لقب انہاں دا ذوالنورین ہے. ذوالنورین اس واسطے کیا جاندا ہے کہ آمینہ دے لال نے دو نور العین انہاں دے نکاح دے اندر دیتے سن. آپ دیاں دو بیٹیاں انہاں دے نکاح چاہیاں، اور اے اعزاز اے تمغہ 1,24,000 کم و بیش انبیاء جو کہ دنیا تو گزر چکے، انہاں دے کسے بھی صحابی نو یہ تمغہ نہیں ملیا کہ کسے نبی دی بیٹی او دے صحابی دے گھر یکے بعد دیگرے نہیں آئی. یہ تمغہ ملیا ہے تے صرف شرم و حیا دے پیکر اور میرے محمد دے صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے ملے. میرے بھائی عثمان دی شہادت ایک المناک شہادت ہے، اور اسلام دے شروع دے اندر اسلام نو سب تو زیادہ جڑا نفع دیتا ہے وہ میرے صدیق دے مال نے دیتا ہے. اس تو بعد جدوں بھی موقع آیا ہے تے اسلام نو سب تو زیادہ فائدہ دیتا ہے تے میرے عثمان تے مال نے دیتا ہے. بڑی توجہ نہ اور بڑے ہی کامل استغراق دے نال میرے اج دے اس خطبہ جمعہ دے ایک ایک لفظ نو اپنے دماغ اور دل دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ. اللہ جتنے دوست دور دراز تو آئے، اللہ انہاں ساریاں دا آنا تے میریاں ماواں بہناں بیٹیاں دا آنا تے میرا یہ بیان کرنا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنا. میرے بھائیو، حضرت عثمان وہ شخصیت رضی اللہ تعالی عنہ، ذرا غور کرنا کہ حضرت عثمان نے اجے اسلام قبول نہیں کیتا. میں حیران ہو گیا، انہاں نو اسلام دی دعوت کنے دیتی ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حضرت عثمان نو سمجھایا. حضرت عثمان بڑے ہی خوبصورت نوجوان سن. انہاں نو لے کے نا تے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت چ حاضر ہوئے تے آقا فرماندے نے یا عثمان عجب اللہ الی جنتہ فإنی رسول اللہ الیک وإلی جمیع خلقہ. اے عثمان، میں پوری کائنات دا مخلوق بنا کے میں پوری کائنات دا رسول بنا کے بھیجیا گیا تے میں تینوں محمد جنت دی دعوت دے رہا. تے میرے عثمان نے کو کچھ نہیں پوچھیا. میرے عثمان فرماندے نے محبوب جی کلمہ پڑھان والی گل کرو. جے تسی جنت دی دعوت دے رہے ہو، عثمان نے تھوڑی دعوت نو قبول کر لیا. سبحان اللہ سبحان اللہ. بے اختیار کلمہ پڑھیا حضرت عثمان نے تے نبی علیہ السلام نے عثمان نے بڑا پیار سے. انہاں ایام کے اندر ہی ابو لہب کے دو بیٹے سن، ایک عتبہ ایک عتیبہ. انہاں دو دے نال میرے پیغمبر دیاں دو بیٹیاں دا نکاح ہویا سی. جدو تبت یدا ابی لہب و تب نازل ہوئی نا تے ابو لہب دی بیوی نے
ام جمیل نے اپنے بیٹیاں دے کولوں پیغمبر دیاں 2 بیٹیاں نو طلاقاں دوا دتیاں، اجے رخصتی نہیں سی ہوئی تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو پتہ لگا تے آمینہ دے لال نو پیغام بھیجیا تے میرے پیغمبر عثمان دا پیغام سن کے بڑے ہی راضی ہوئے۔ محدثین نے لکھا ہے کہ نبی علیہ السلام نے اللہ دی مرضی دے مطابق رقیہ دا نکاح میرے عثمان نہ کر دیتا، رضی اللہ تعالی عنہ اور رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں۔ اور یہ جوڑا جڑا سی نا یہ بارے عرب دے اندر لوگ شعر پڑھ دے سن، احسن زوجین راہما انسان رقیۃ و زوجہا عثمان۔ انہیں کہا دنیا دے اندر حسین ترین اگر کسی نے جوڑا ویکھنا ہے تو حضرت عثمان تے نبی دی بیٹی حضرت رقیہ نو ویکھو، ایڈا خوبصورت جوڑا مکے دی سرزمین چ کوئی نہیں سی۔ تے نبی علیہ السلام نا اخلاق دے لحاظ نال بھی حضرت عثمان جڑے سن وہ ملدے سن۔ ایک دن رقیہ حضرت عثمان دا سر رکھ کے نا اپنی گود چ تے دھون ڈیاں نے تے جگہ دے پیر تشریف لے آئے، فرمایا رقیہ میرے عثمان دا سر اچھی طرح دھو، یہ دی خدمت کریا کر، یہ اخلاق دے لحاظ نہ میں محمد نہ ملدا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، یہ میرا صحابی بھی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے 6 ہجری دے اندر جدو غزوہ حدیبیہ پیش آیا ہے، حدیبیہ دے مقام تے پہنچے نے، مکے والے آگوں پیغام بھیجیا اسا عمرہ نہیں کرن دینا، تے اتھوں سفیر بنا کے کنو مکے بھیجیا ہے حضرت عثمان قید رضی اللہ تعالی عنہ، تے افواہ پھیل گئی عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ تے آمینہ دے لال علیہ السلام مکے تو 40 کلومیٹر باہر نے، تے میرے پیغمبر نو جدو پتہ لگا نا افواہ پھیل گئی، تے میرے عثمان نو مکے والے آندے نے عثمان جم جم آ طواف کر، تے عثمان آندے نے مکے والے ہو سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں۔ تسی آندے ہو میں نبی تو بغیر طواف کر لواں، یہ تے ہو ہی نہیں سکدا کہ میں پیغمبر تو بغیر بیت اللہ دا طواف کراں۔ طواف کرنا بڑا ثواب ہے، بڑی عبادت ہے، لیکن محمد تے اپنے یاراں تو علاوہ میں بیت اللہ دا طواف نہیں کر سکدا، تے میں زمزم دا ایک گھٹ بھی نہیں پی سکدا۔ حدیبیہ دا مقام ہے، صحابہ آندے نے عثمان نے طواف کر لیا ہوئے گا، عثمان نے صفا مروہ دیاں سائیاں کر لیاں ہون گیاں، عثمان نے زمزم پی لیا ہوئے گا۔ آقا فرماندے نے او میرے صحابیو کن کھول کے سن لو، عثمان مر سکتا ہے، محمد تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکتا۔ ادھروں افواہاں پھیل جاندیاں نے کہ عثمان نو شہید کر دیتا گیا ہے، میرے پیغمبر دے 1400 جاں باز 1400 یار نے، یہ بیت رضوان والے نے، میرے آقا فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر اسی واپس نہیں جاواں گے۔ ایسرا ویکھو میرے والے ویکھو غور نہ، تھلے ہاتھ میرے نبی دا، اتے ہاتھ 1400 صحابہ دا، اللہ اکبر، اتے ہاتھ میرے ابو بکر دا، اتے ہاتھ میرے عمر دا، اتے ہاتھ میرے علی دا، اتے طلحہ تے زبیر دا ہاتھ ہے، تھلے میرے نبی دا ہاتھ ہے۔ عرشاں تو آواز ہوندی ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، محبوب جی ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم فمن
نقصا فإنما ينقص على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما۔ میرے محبوبہ انہاں تیرے ہاتھ تے بیعت نہیں کیتی، میں عرشاں دے رب دے ہاتھ تے بیعت کیتی ہے، تے انہاں دے ہتھاں دے اُتے میں عرشاں دے رب دا ہاتھ ہے، تھلے میرے مصطفیٰ دا ہاتھ ہے، اُتے 1400 صحابہ دا ہاتھ ہے، 1400 صحابہ دے ہتھاں دے اُتے میرے عرشاں دے رب دا ہاتھ ہے، تے جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان جہنم چ جا سکدے؟ اور گج کے بولو جا سکتے نہیں۔ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سوارے، اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا، یہ سانو بڑے پیارے۔ تے نالی آواز آؤندی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ میں تے آج ہی پڑھنا سا پیا کہ 1400 صحابہ دی رضا دا سبب میرا عثمان بنے ہیں۔ کون بنے ہیں؟ عثمان بنے ہیں۔ آنا میرے دوستا اے کون عثمان ہے؟ جدوں میرے آقا بدر واسطے نکل دینے تے آقا علیہ السلام ایک گل بڑی اہم رہ گئی ہے، مکے تو حدیبیہ 40 کلومیٹر ہے۔ اگر میرے نبی نو علم غیب سی عثمان مکے چ زندہ ہے، پھر بیعت کیوں لئیے؟ میرے بھائیو قرآن دا مقام لقد رضی اللہ، البتہ تحقیق راضی ہو گیا ہے۔ وہ جڑے 1400 حدیبیہ والے نے انہاں تے رب راضی ہو گیا ہے۔ کتے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہوں میرے تے راضی نے۔ اگے آئیے نا حضرت عثمان دا نکاح ہوندا ہے۔ عثمان بدر دا موقع اسلام دا پہلا مارکا آیا ہے۔ فرمایا عثمان تو میری بیٹی تے اپنی بیوی دیاں تے مارداریاں کر، جدو بدر فتح ہوئے گا تینو برابر دا حصہ ملے گا مال غنیمت چوں۔ تو نہ بھی جائے تو تاوی شامل بدر چ۔ بیٹی بیمار ہو گئی، فوت ہو گئی، نبی علیہ السلام حضرت رقیہ حضرت عثمان نو کہیں مدینے دے چرستے جی باہر جاؤ، عثمان جی ویکھو کہ دے ابو جی انہاں دے ساتھی آ رہے نے کہ نہیں؟ انہاں بیٹیاں نو ماپیاں نہ بڑے پیار ہوندے نے۔ اس طرح کر کے حضرت رقیہ نے اپنے ہاتھ چکے نے تے آندیاں نے یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہ میرے ابو تے ابو دے ساتھیاں دی مدد فرما۔ بدر فتح ہو جاندہ ہے، آقا مدینے چ داخل ہو رہے نے، میرے نبی کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے، بیٹی رقیہ نظر نہیں آ رہی۔ اللہ اکبر کہن والے آندے نے محبوب جی تھوڑی بیٹی تے تھوڑے رات تک دی رب نو لبیک کہہ چکی ہے۔ میرے آقا سیدھے قبر تے جاندے نے، آسمان وال نگاہ اٹھائی، اللہ میں اپنی بیٹی تے راضی ہاں، تو یہ دے تے راضی ہو جا۔ تے پچھوں سسکیاں تے رون دی آواز آ رہی ہے، تے ویکھیا عثمان ٹائی مار مار کے رو رہے ہیں۔ میرے نبی نے پھڑ کے عثمان نو سینے نہ لایا۔ عثمان چپ کر جا کیوں رونا؟
سونیا جدا رشتہ تے ناتا محمد دی ذات نالوں کٹ جائے او دا باقی کی رہندا ہے؟ اجے عثمان نو نال ہی لایا عرشاں تو جبریل آ گیا محبوب جی اج عرشاں تے ام کلثوم دا نکاح رب نے عثمان نہ کر دیتا ہے۔ میرے پیغمبروں نے دوسری بیٹی بھی عثمان دے نکاح چلی گئی، جدوں ام کلثوم فوت ہو جاندی ہے تے آقا فرماندے نے عثمان محمد دیاں بیٹیاں ہی 2 سن، اگر 40 بیٹیاں بھی ہوندیاں میں واری واری کر کے تیرے نکاح دیندا جاندا۔ میرے نبی نو زندگی دے اندر عثمان والوں کدی دکھ آیا ہی نہیں، اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ وہ شخصیت جگاں دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا 70,000 جنہ 70,000 بندے ہون گے قد استوجب النار جنہ تے جہنم واجب ہوئے گی، فرمایا بشفاعتی عثمان انہاں 70,000 بندیاں دی میرا عثمان سفارش کرے گا، اللہ عثمان دی سفارش دی وجہ تو انہاں 70,000 بندیاں نو بغیر حساب تو جنت عطا کر دیں گے۔ اوہ اجے بھی نہیں جے سمجھے آؤ نا آقا علیہ السلام حضرت ابو موسیٰ اشعری دے باغ دے اندر نے تے میرے پیغمبر علیہ السلام باغ دے اندر جاندے سن تے جا کے عصر دی نماز پڑھ کے مسجد نبوی چو جاندے سن، باغ دے اندر جانا پانی پینا کھجوراں کھانیاں، تھوڑی دیر گزری تے دروازہ کھڑکیا ہے، آقا فرماندے نے ابو موسیٰ دروازہ بھی کھول دے تے جیڑا آیا یہ نو جنت دی بشارت دے دے۔ دروازہ کھڑکایا ہے، دروازہ کھولیا ہے تے ویندے کی نے ابو موسیٰ سامنے میرا صدیق کھڑا ہے تے آندے نے ابشر بالجنہ، اوے نبی دے یار صدیق تینو محمد نے جنت دی بشارت دی تھی ہے صلی اللہ علیہ وسلم۔ تو اج بکواس کرنا ہے، صدیق دی صداقت تے پھونکنا ہے، صدیق دے ایمان تے شک کرنا ہے، صدیق نو گالیاں کڈنا ہے، صدیق تے ہوئے جنہوں نبی نے 27 مرتبہ جنتی آکھیا ہے، اور میں قربان جاواں عمر ہوئے جنہوں میرے پیغمبر نے 22 مرتبہ جنتی آکھیا ہے، تے میرا عثمان ہوئے جنہوں میرے نبی نے زبان نبوت چو 23 مرتبہ جنتی آکھیا ہے۔ ابو بکر اندر آؤندے نے پھر دروازہ کھڑکیا ہے، فرمایا ابو موسیٰ جاؤ جیڑا دروازہ کھڑکا رہا ہے اینو اندر آن دی اجازت بھی دے دے تے جنت دی بشارت بھی دے دے۔ میرے ابو موسیٰ نے دروازہ کھولیا، سامنے میرا فاروق کھڑا ہے رضی اللہ تعالی عنہ، میرا فاروق کھڑا ہے، فرمایا عمر جگاں دے پیر عبد حبیب علیہ السلام آندے نے ایزن لہو وبشرہ بالجنہ، جیڑا بھی آیا ہے انہوں جنت دی بشارت بھی دے دے ہو۔ میرے عمر اندر آندے نے پھر دروازہ کھڑکیا اس باغ دا، فرمایا ابو موسیٰ جیڑا ہون آیا ہی انہوں بھی اندر آن دی اجازت دے دے تے جنت دی بشارت دے دے۔ ابو موسیٰ آندے نے میں دروازہ کھولنا تے سامنے شرم و حیا دا پیکر میرا عثمان کھڑا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو اجازت مل گئی ہے، اللہ اکبر کبیرہ۔ ذرا غور کیجئے، حضرت آقا علیہ الصلوۃ والسلام انہوں بھی جنت دی بشارت عبداللہ بن عباس کہندے نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن ایک بندہ راستے دے اندر ہے جیڑا آ رہا ہے تے اونوں جنت دیاں بشارتاں دے دیو، وَيَطْلُعُ عَلَيْكُمْ مِنْ هَذَا الْفَتْحِ
من حاذل فج رجل من اہل الجنت فطلع عثمان بن عفان. فرمایا ایک راستے چو ایک آدمی آئے گا وہ جنتی ہے. تے حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں وینا تے او عثمان ہے. کون ہے؟ عثمان پر شرم و حیا دے پیکر. کون؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ. آقا فرماندے نے ارحم امتی بے امتی ابو بکر. اور میری امت دا سب تو رحم کرنے والا سب تو نرم دل کون ہے؟ میرا ابو بکر ہے. واشدہم فی امر اللہ عمر. اللہ دے معاملے دے اندر سب تو زیادہ سخت میرا عمر ہے. سب تو زیادہ رقیق القلب میرا ابو بکر ہے. واستقہم حیا عثمان بن عفان. اور دنیا دے لوگوں سب تو زیادہ شرم و حیا دا پیکر میرا عثمان ہے. تے فرمایا فیصلہ کرن دے نال لحاظ نہ میرا علی ہے. سب تو زیادہ حلال تے حرام دا علم جانن والا میرا معاذ بن جبل ہے. تے وراثت دا علم جانن والے میرے زید بن ثابت نے. قرآن پڑھن والا سب تو اچھا میرا ابی بن کعب ہے. ہر امت دا امین ہے. میری امت دا امین عبیدہ ابن جراح ہے رضوان اللہ علیہم اجمعین. اما جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر میرے گھر لیٹے نے تے پنڈلیاں ننگیاں نے. آن والا آیا دروازہ کھولیا. ابو بکر آئے نے آقا لیٹے رہے. پھر عمر آئے پھر آقا لیٹے رہے. تے تیسری دفعہ پوچھا کون ہے؟ عثمان. میرے پیغمبر اٹھ کے بہ جاندے نے اپنیاں پنڈلیاں نو کج لیندے نے. عثمان آئے بہ کے کوئی گل کرنی سی چلے گئے. تے بعد چما جی عائشہ فرماندیاں نے اللہ دے رسول میرے ابا جی آئے تسی اوویں ہی لیٹے رہے. عمر آئے تسی اوویں ہی لیٹے رہے. تے عثمان آئے نے تسی اٹھ کے بہ گئے ہو اپنیاں پنڈلیاں نو کج لیا. فرمایا الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ. عائشہ جدے کولو عرش معلا دے فرشتے حیا کردے نے محمد او دے کو حیا کیوں نہ کرے؟ اور حیرانگی دی بات ہے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں آقا نے بیت رضوان دے موقعات کیا سی اگر عثمان مکے زندہ ہے اے ہاتھ عثمان دا ہاتھ ہے. اے ہاتھ آندے نے جدوں دا نبی نے اپنے سجے ہاتھ نو میرا ہاتھ آکھیا ہے اس تو بعد میں اج تک سجے ہاتھ نہ اپنی شرمگاہ نو چھوئے ہی نہیں. پوری زندگی شرم و حیا دا پیکر. جدوں نہاندے سن غسل خانے چ کپڑا بن کے نہاندے سن. میرے عثمان ننگے غسل نہیں سن کردے. اتنے شرم و حیا دے پیکر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام احد پہاڑ تے چڑھے نے. آئیے ذرا غور کیجئے. احد پہاڑ تے میرے آقا چڑھے نے. ایک نبی ایک صدیق ہے ایک حضرت عمر نے ایک میرے عثمان نے. تے محدثین نے لکھیا ہے احد خوشی دے نال جھومن لگ پیندا ہے ہلن لگ پیندا ہے. آقا فرماندے نے اس بت یا احد فلیس علیک الا نبی و صدیق و شہیدان. اوے احد ٹھہر جا تینوں نہیں پتا تیرے اوتے ایک نبی کھڑا ہے ایک صدیق کھڑا تے دو شہید کھڑے نے. اور کل میں ایک کتاب کا مطالعہ کر رہا سا ہرا دے اوتے غارے ہرا نہیں جتھے اوتھے بھی آقا چڑھے انہیں بھی ہلنا شروع کر دیتا. تے آپ نے انہوں فرمایا ہرا تینوں پتہ نہیں علیہ کا نبی و صدیق و شہیدان. تیرے ایک نبی کھڑا ہے ایک صدیق کھڑا ہے دو شہید کھڑے. یہ شہادتیاں بشارتاں دے نبی علیہ السلام نے ادو ہی دے دیتی ہیں. ذرا غور کیجئے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے نے جگاں دے پیر نے فتنیاں دا ذکر کیتا ہے
تے آقا علیہ السلام فرماندے نے یقتل فیہا ھذا منقن یومئذ مظلوما قال فنظرت فاذا ہوا عثمان بن عفان. ایک موقع دے اوتے اسرا کر کے نقاب پوش کوئی آدمی آ رہا ہے تے آقا فرماندے نے اے جڑا نقاب پوش ہوندا پیا اینو شہید کر دیتا جائے گا. اے آدمی مظلوم ہے, اینو مظلومانہ طریقے نہ شہید کیتا جائے گا. تے حضرت عبداللہ بن عمر کہندے نے میں جا کے نقاب لا کے وینا تے میرا عثمان رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عبداللہ بن حوالہ بیان کر دینے آقا نے فرمایا جڑا شخص تین چیزاں چو نجات پا گیا وہ تحقیق نجات پا گیا. کیڑی کیڑی؟ فرمایا ایک میری موت ہے, دوجا دجال دا فتنہ تے تیسرا وہ حق تے ثابت قدم رہے گا, ثابت قدم ہوئے گا او خلیفہ جنوں مظلومانہ طریقے نہ قتل کر دیتا جائے گا. اے دے تو مراد میرا عثمان ہے. حضرت کعب بن اجرا کہندے نے جگاں دے پیر نے فرمایا سی ھذا یومئذ علی الہدی فصبت فاخذت. فرمایا بذبی عثمان ثم استقبلت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقلت ھذا قال وھذا. ایک دن میں ویکھیا جیڑا شخص اس دن ہدایت تے ہوئے گا او شخص ہدایت تے ہوئے گا, او شخص ہدایت تے ہوئے گا. حضرت عثمان نے نقاب کیتا ہے تے جا رہے نے تے حضرت کعب بن اجرا دن میں دوڑ کے جانا, میں نقاب لا کے عثمان دا چہرہ پیغمبر وال موڑ دینا تے میں کہنا اللہ دے رسول اے ہدایت تے. فرمایا ہاں میرا عثمان ہدایت تے ہوئے گا. تے ہن کی آندے او چھڈو جی نبی دے صحابہ دے بدل گئے مال ہاں دے نے کہ نہیں بولو یہ چل دے رہن دے جمعے انشاءاللہ اس طرح. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ آقا فرماندے نے تبوک دا میدان ہے تے تبوک دا سفر بڑا ہی پرکٹھن ہے, بڑا ہی پرکٹھن ہے. او دے واسطے چندہ چاہیے, گرمی دے دن نے, رستہ بڑا خطرناک ہے, خرچہ بڑا ہے. تے میرے عثمان بیٹھے نے تے آقا ایویں منبر تے کھڑے نے تے جمعے چ چندے دا اعلان ہو رہا ہے, سارے دے لیا. میرے عثمان آئے نے اپنی آستین دے اندر 1000 دینار تے لے آ کے جگاں دے پیر دی گود دے اندر الٹا دیندے نے تے حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے نبی یقبلها فی ہجرہ ویقول ما ذر عثمان ما عمل بعد اليوم مرتين. میرے آقا نے چولی چ پائے نے او سکے انہاں نو الٹ پلٹ کر دینے پے. یقلبها الٹ پلٹ کر رہے نے تے نال آندے نے ما ذر عثمان, او عثمان اج تو بعد تو نیکی نہ وی کرے تو تاوی جنتی ہے. اور دوسری روایت آیا یکررھا مرارا, نبی نے الفاظ کتنی مرتبہ کہے اندازہ ہی نہیں, صحابی آتا ہے اندازہ ہی نہیں کتنی کو دفعہ کہے. پھر آئے عثمان, اجے چندے دی اور لوڑ 940 اونٹ دیتے, 60 گھوڑے دیتے, 10,000 دینار دیتا ہے. 10,000 دینار دا سونا کنا بندا 5.5 کلو. تے ہن ائی چندہ منگ کے ہٹ جانے ہیں مولوی جی کاروبار ہی ڈاؤن آنے تے منڈے دا بیاہ کرنا تے جیگرے پنڈا دے خسریاں دے لکھاں روپیے سوچنے اوتھے ڈاؤن نہیں.
میرا یقین ہے میں مسجد کے اندر ممبر تے کھڑا باوضو قرآن میرے سامنے میں جیڑا انسان اللہ دے راج دیندا ہے گن کے انہوں رب گن کے دیندا جڑا بغیر گنن تو دیندا رب بغیر گنن تو ہی دیندا دنیا دے سارے کام پورے کرنے آنا اپنے اخراجات بھی پورے کرنے ساڈے زیادہ ساتھی نے جڑے مہانہ دیندے سن لیکن انہاں بند کر چھڑیا جی کاروباری کوئی باقی خرچے بھی تو پورے ہو رہے ہن 940 اونٹ چنگا اونٹ کنے دا ہوندا ہے جی صاحب 2 لاکھ 940 اونٹ 18 کروڑ 80 لاکھ روپیہ بنتا 60 گھوڑے ایک گھوڑے کی قیمت کنی ہے چلو لاکھ روپیہ لا لو ہے نہیں جڑے چنگے گھوڑے 60 لاکھ کنا ہو گیا 19 کروڑ 5.5 کلو سونے کا اج کے حساب کا ریٹ کڈو کنا بنتا ہے یہ صرف تبوک کا موقع ہے جے میرے پیغمبر نے فرمایا نال دا گھر پلاٹ مسجد دی جگہ تنگ ہے یہ ملتا ہے پیا اے پلاٹ ملتا ہے جڑا خرید کے مسجد سے شامل کرے گا میں محمد انہوں جنت کی بشارت دینا میرے عثمان اٹھے رضی اللہ تعالی جس طرح 15 مرلے کا بھائی ریال کا پلاٹ بھی ملتا ہے نال جڑا پلاٹ حضرت عثمان اللہ رسول کتنی قیمت ہے فرمایا دی قیمت 30,000 درہم 87 لاکھ روپیہ بنی ہوں اتنے ہی بنتا ہو فرمایا اللہ رسول ہو گیا بیرے روما جنو بیرے عثمان کیا جاتا ہے فرمایا کوئی کھوے پانی دا جڑا مٹھا ہے باقی مدینے سے پانی مٹھا نہیں وہ دے پیرا یہودی ہے قبضہ یہودی ہے فرمایا جڑا بندہ کھو خرید کے مسلمانہ واسطے وقف کرے گا میں محمد انہوں جنت دی بشارت دے رضی اللہ تعالی عنہ یہ نہیں کہ اللہ رسول انہیں کو میں پا دینا باقی انہوں کو نہیں اللہ رسول قیمت فرمایا 35,000 درہم 1 کروڑ 10 لاکھ 35,000 اللہ رسول ہو گیا یہودی نو بلایا بھی کنواں دے دے انہوں نے کہا میں نہیں دینا میری تے آمدن دس رہی ہے حضرت عثمان فرمان لگے یار اس طرح کر ادھے پیسے لے لے 17,000 17,500 روپیہ لے لے تے 17,500 تیرے کھاتے چ ایک دن پانی تو ویچ دوجے دن میں ویچاں تے پیسے بھی لے کہنے لگا گل تے ٹھیک ہے 17,500 درہم دیتا جدھر عثمان دی واری اعلان ہو گیا مدینے تے سارے لوگ بیمار یہودی پانی مفت کھڑا ہوں جنہ اج مفت کھڑنا ہے پانی انہیں اگلے دن کا بھی جمع کرنا انہیں بیٹھ کے ویلے نے ٹینٹ بجاندیا رہنا کہ بندے نے پانی انہیں کیا عثمان یار ہے کی مسئلہ تیرے والے دن سارے لوگ ہی پانی لے جاندے نے میرے والے دن وردہ ہی کوئی نہیں لیا دوسرے پیسے بھی دے دوسرے پیسے بھی دیتے سارا کنواں میرے روما خرید کے مسلمانوں واسطے وقف کر دیتا ہے وہ دے دوالے کھجوراں لا دیتا 1500 باغ کھجوراں دا ود گیا 1500 باغ انہاں باغاں دی آمدن ویکھ کے نا تے کرنٹ اکاؤنٹ مدینے چ اج بھی کھلا ہے حضرت عثمان دے نام دا او دے چوناں دی آمدن جمع ہوندی اج بھی او باغ حضرت عثمان کے نام وہ تو ہم لکھیا میرے ماں کٹ کے میرے عثمان لکھے آمدن جمع ہوئی ایک جگہ خریدی وہ ایک بلڈنگ موجود ہے مسجد نبوی کے قریب جدھر تے لکھیا فند کے عثمان وہ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے وہ دے تو 25 ملین ریال آج بھی مدینے دے فقراء یتیم مساکین بیوہ عورتاں
انہاں چ تقسیم ہوندے نے 25 ملین ریال اج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے لاہور جو جڑا اللہ دے راہ چ خرچ کردا ہے اللہ دے مرن تو بعد قیامت تک او دا اکاؤنٹ کھول چھڈے کدی خرچ کر کے دیکھو تے صحیح کدی خرچ کرو تے صحیح کدی اس رب نہ سودا کر کے دیکھو اور حیرانگی کی بات سنو حیرانگی مدینے کے اندر جڑے دفتر نے نا اب واسا والے جڑے دفتر انہاں دے پانی دا بل اور بجلی دا بل اج بھی حضرت عثمان کے نام آ رہے آج بھی اللہ اکبر او عثمان رضی اللہ 35 ہجری کا واقعہ ہے 12 سال خلافت نو ہو گئے میرے عثمان دی عمر 82 سال ہے 18 ذوالحج 35 ہجری ہے 35 ہجری دی ابتدا اخیر ہے تے مدینے چ بلوائی آ جاندے نے مصر چو ایک ٹولا آیا تے آن کے آندے نے یہ آن کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں ایک قید دا ترجمہ پوچھیا کل ارائیتم ما انزل اللہ لکم من رزق فجعلتم منہ حراما وحلالا فرمایا حضرت عثمان دے کولو آن کے پوچھ دینے عثمان جی اللہ رزق دیندا ہے حلال تے حرام دی تسی تمیز کر لو حضرت عثمان کہندے نے مراد کی ہے اے جڑی چراغ آئے تسا مدینے چ بنوائی ہے اے دے وچ اونٹ چوک دے نے اے چراغاں نو تو ودایا کیوں ہے فرمایا اے چراغاں میرے عمر نے بنائی سی عمر تو بعد اج اونٹاں دی تعداد زیادہ ہو گئی ہے اودوں اونٹ تھوڑے سن چراغاں چھوٹی سی ہن اونٹ بہتے نے میں چراغاں وڈی بنا دیتی ہے اے نہیں تو چراغاں اس واسطے بنائی ہے تیرے اپنے لوگ بھی اونٹے تے چارن انہاں دا پہلا اعتراض ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یہ تھانو غلط فہمی ہے دوجی گل ہے جڑے تیرے اپنے رشتہ دار نے انہاں نوں تو عہدے دے کے رکھے نے تیسری گل ہے اے جڑا بیت المال دا پیسہ اے تو اپنے تے خرچ کرنا ہے بیگانیاں نوں نہیں دیندا بیگانیاں تے خرچ نہیں کردا اے گلاں انہاں نے الزامات میرے عثمان تے عائد کر دتے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تہاڈی ایک گل بھی ٹھیک بولو ٹھیک نہیں انہاں نے واویلا شروع کر دیتا ہے رولا پانا شروع کر دیتا ہے میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال صلح کر لیندے نے پہلے کے ساتھیاں نے صلح کرا دیتی ہے ایک قافلہ حضرت عثمان کہندے نے صلح میں شرط کرانگا تسی مدینہ چھڈ کے مصر چلے جاؤ گے تسی اگر مدینے چ رہے تو ہاں پھر بھی شرارتاں کرنیاں نے لوکاں نوں ابھارنا ہے انہاں دے نال لکھ لکھا ہو گیا ہے تسی چلے جاؤ مصر ایک قافلہ صلح کر کے مصر نوں نکلدا ہے تے پچھوں ایک آدمی ہے او گھوڑے تے بیٹھا ہے تے جاندا ہے اس قافلے نوں رستے دے اندر جا کے کدی اگے ہوندا ہے کدی پیچھے ہوندا ہے کدی سجے ہوندا ہے کدی کھبے ہوندا ہے او آندے نے گل کی ہے کون ہے کتھوں آیا میں مدینے آیا گل کی ہے یہ دی تلاشی لئی جاندی ہے یہ دیکھو ایک خط نکلتا ہے اس خط دے اوتے لکھیا ہے اے قافلہ مصر پہنچے انہاں نوں قتل کر دیو انہاں نوں تسی مار دینا ہے اے باغی نے جدو انہاں نے خط ویکھیا پیڈ عثمان دا اتے مور عثمان دی ہے اللہ اکبر تے لکھائی دا پتہ نہیں اے کون ہے لکھن والا اے خط جدو لے کے واپس مدینے اوندے نے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو خط دتا جاندا ہے تے میرے علی نے ویکھیا تے حضرت عثمان کو جاندے نے فرمایا عثمان اے خط تو لکھیا عثمان آندے نے میں نہیں لکھیا تے پھر کیا جاندا ہے اے خط جڑا عثمان تسی لکھیا ہے فرمایا نہیں میں نہیں لکھیا
پوچھیا جاندا ہے مور تیری ہے اہ میری ہے، پیڈ تیرا ہے اہ میرا ہے۔ فرمایا پھر پیڈ تیرا مور تیری سین تیرے خط کیوں نہیں تیرا؟ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر۔ ایسے ہی خط دا رولا پہ جاندا ہے، ایک گل طوالت پکڑ جاندی ہے۔ اللہ اللہ اللہ، یہ طوالت پکڑ دی اتھوں تک پہنچ گئی ہے۔ میرے عثمان ممبر تے جمعہ پڑھا رہے نے تے بلوائی جڑے نے وچوں اٹھ کے میرے عثمان تے سنگ باری شروع کر دیندے نے۔ اج میں جانا تقریر کرن واسطے، میرے تے پھلاں دیاں پتیاں سٹیاں جاندیاں نے۔ کوئی خطیب تے عالم ہوندا ہے او دے تے پھل نشاور کیتے جاندے نے۔ واہ میرے نبی دے ممبر دا خطیب میرا عثمان ہے، میرے نبی دے مصلی دا امام میرا عثمان ہے، تے انہاں تے سنگ باری ہو رہی ہے۔ میرے عثمان دے ہاتھ دے وچوں او آسا جیڑا میرے عثمان نے پکڑیا ہے، اے آسا میرے نبی دے ہاتھ چ رہیا ہے، اے آسا نبوی ہے، اے آسا میرے صدیق دے ہاتھ چ رہیا ہے، اے آسا میرے عمر دے ہاتھ چ رہیا ہے۔ ایک ظالم اگے وددا ہے، آسا پھڑ کے تے اسرا ماردا ہے، دیوار دے نال توڑ دیندا ہے، اے آسا نبوی توڑ دیندا ہے۔ میرے عثمان بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندے نے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو زخمی حالت انہاں دی خلافت دے محل چ پہنچایا جاندا ہے تے میرے عثمان نو ہوش آوندا ہے تے آندے نے او مینوں ایک گل تے دسو، میرے نبی دے شہر مدینے چ امن وی قائم ہے کہ نہیں؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ بن زبیر نے کیا، حضرت ابو ہریرہ نے کیا، عبداللہ بن عباس نے کیا، امیر معاویہ نے کیا، دیگر صحابہ نے کیا۔ اسی یہ نہ بلوائیاں دا مقابلہ کرنے ہاں۔ میرے عثمان فرماندے نے نہیں نہیں، اور نبی دے شہر مدینے چ اسا لڑائی کرنی، نبی دے شہر مدینے چ امن جیڑا وہ برباد نہیں کرنا، کیونکہ تھے میرے نبی دی قبر ہے۔ میرے عثمان نے جان دے چھڑی ہے، لیکن مدینے دے شہر دے اندر خون ریزی نہیں ہون دیتی۔ میرے عثمان نو بلوائی آندے نے، اوے عثمان اج تو بعد تیرا پانی بھی بند ہے، اج تو بعد مسجد نبوی چ نماز پڑھنی بھی بند ہے۔ جدا کربلا دے میدان چ 10 دن پانی بند رہا ہے، او دے تے مرثیے پڑھنا ہے، او دیاں تے عظمتاں بیان کرنی چاہیے، میں منکر نہیں۔ حضرت حسین دی جتی دی خاک، یوسف مسروری دیاں اکھاں دا سرما، حسین دی جتی سر دی پگ، حسین میری اکھاں دا تارا، نواسہ رسول ہے، میں تے او دی عظمت مننا۔ اوے ظالما، جدا 10 دن پانی بند رہا ہے او تے مظلوم کربلا دا، تے جدا 40 دن بند رہا ہے انہوں گالاں کڈنے۔ ذرا غور کرنا، توجہ فرما۔ حضرت علی قید رضی اللہ تعالی عنہ حضرت حسن تے حسین نو کہندے نے اپنے کھالو دے دروازے تے جا کے پہرا دیو۔ میرے حسن تے حسین نے تلواراں پھڑیاں نے، عمر بھی اینی نہیں، تے آن کے کھالو تے دروازے تے پہرا دے رہے نے۔ آواز آندی ہے حسین شہادت دے مرتبے سکھ لے، اج اپنے کھالو عثمان دے دروازے تے کھلو کے۔ حضرت علی پانی دی مشک لے کے آندے نے، اینا بلوائیاں نے میرے علی کو پانی دی مشک کھولی ہے تے روڑ دیتی ہے۔ میرے علی نے اپنی پگ ایسرا کر کے دیوار تو کسر دے اندر محل دے اندر سٹ دیتی ہے۔ فرمایا علی میں اپنا حق ادا کر چھڑے آئی، میں پانی لے کے آیا سا، اینا ظالمہ نے پانی کھو کے
تے نہ ڈول دیتا ہے اللہ اکبر تے میرے نبی دی بیوی ہے ام المومنین حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا نے انہاں دا ایک آزاد کردہ غلام کنانا ہے آندے نے حوضہ تیار کیتا جاندا ہے میں حضرت صفیہ نو تے بہانا حوضہ دے اندر تے کسرے محل دے کول پہنچنے ہاں ایک اشتر نخی ہے ظالم اشتر نخی ظالم ہے اس ظالم نے میں پوچھا ہے کون ہے اے نبی دا حرم صفیہ بنت حیائی ہے اللہ اکبر اس ظالم نے اگے ہو کے تے نیزہ ماریا اونٹنی دے منہ دے اتے اونٹنی تڑفی ہے ہو دے ڈنگا ہو جاندہ ہے تے کنانا نو حضرت صفیہ کہیں دیا نے جلدی واپس کر دے کتے میں زمین تے نہ ڈگ پوا ایک وقت وہ بھی آیا ہے حضرت صفیہ کھانا لے کے آئیاں نے تے انہا ظالمہ نے کھانا جڑا ہے نبی دے حرم کو لو کھولے ہے میرے عثمان نو 40 دن نہ کچھ بھی کھان پین نہیں دیتا پوچھیا عثمان جدو پیاس لگ دی سی کی کرنا سے فرمایا جدو پیاس لگ دی سی تو قرآن پڑھنا سا تے جدو بھوک لگ دی سی روزہ رکھ لینا سا پانی نہ دے کوئی پیرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے سن ملیا نہ کردہ پانی ہے ظلم انتہا دا عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں 40 دنوں دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ کردہ پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان باحیا دا تے گل سن والی ہے رتبہ خدا ودایا سخیاں تے بادشاہ دا میرے عثمان نے ویکھیا کوئی چیز بلوائی اندر نہیں آن دیں دے میں آج پڑھنا سا حضرت صفیہ کا گھر ڈالی سی انہاں کی چودی ایک رسی کھینچ کے نا اس رسی دے ذریعے کھانا پہنچا دیا سی بعض محدثین نے لکھی لیکن انہاں ظالمہ نے وہ رسی بھی کٹ دی تھی اللہ پھر میرے عثمان محل کی چھاتے چڑھے فرمایا بلوائیو منو ایک گل دا جواب دیو جدو مدینے چ میرے روما کنواں سی ایک کوئی مٹھے پانی دا کنواں سی اور کوئی نہیں سی تے آقا نے فرمائے جڑا خرید کے وقف کرے گا میں انہوں جنت دی بشارت دینا تے جنت دے ایک چشمے دی ضمانت دینا تے وہ کنواں کنے خریدے ہے عثمان تو خریدے ہے فرمایا جڑا کنواں میں خریدے ہے ذاتی جیب جو آجو دا پانی کیوں نہیں پین دیں دے میرے آقا نے فرمایا سی اے مسجد تانگے اے نال دی جگہ جڑا لے گا لے کے مسجد شامل کرے گا میں محمد جنت دی ضمانت دینا وا جگہ کنے خرید کے مسجد شامل کی تھی فرمایا عثمان تو فرمایا جڑی مسجد میں آپ جگہ خرید کے شامل کی تھی ہے آج جو دے چ نماز کیوں نہیں پڑھن دیں دے حضرت عثمان محل دی چھت تے چڑھ جاندے نے آندے نے کیڑا شخص ہے جدے نکاح چ یکے بعد دیگرے نبی دیاں 2 بیٹیاں نے فرمایا عثمان تو ہے فرمایا کون ہے جدے سجے ہاتھ نو آقا نے عثمان دا ہاتھ آکھیا سی فرمایا عثمان تو ہے ساریاں گلاں ماننے پھر پانی کیوں بند کیتا جے تسی میرے قتل تے آمادہ کیوں ہوئے ہو اے بلوائیاں دے ذہناں دے اُتے کوئی گل بھی اثر نہیں کر دی جمعہ دا دن آ جاندا ہے میرے عثمان ستے نے قرآن پڑھ دے سوں گئے نے رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اللیلۃ فی المنام فقال یا عثمان
افطر عندنا فاصبح صائما وقتل من یومئ. مصنف ابن ابی شیبہ تے مستدرک حاکم دی حدیث ہے. حضرت عبداللہ بن عمر بیان کردے نے حضرت عثمان نو او گاؤندی ہے تے خواب چ جگاں دے پیر ملدے نے آندے نے عثمان تو 40 دناں دا پیاسا ہے تو کچھ نہیں کھادا اج آ کے ساڈے کو روزہ تے افطار کر لے. عثمان آن کے روزہ ساڈے کو کھول لے. حضرت عثمان اپنی بیوی نائلہ نو بلاندے نے آندے نے مینوں پجامہ دیو نا میں زیب تن کرنا چاہنا. فرمایا خلیفۃ المسلمین پجامے دی کی لوڑ ہے. فرمایا مینوں شہید کر دیتا جائے گا تے میں چاہنا پجامہ اپنے زیب تن کر لواں تاکہ شہادت تو بعد عثمان دا ستر نہ کھل جائے. عثمان دی شرمگاہ ننگی نہ ہو جائے اتنا شرم و حیا دا پیک کرے پجامہ زیب تن کر دینے. اللہ اکبر کبیرہ. حضرت عثمان جمعہ دا دینے 18 ذوالحج. اللہ اکبر کبیرہ. ایک ظالم اندر آندا ہے حضرت باغی اندر آندا ہے. سب تو پہلے محمد بن ابو بکر آئے نے. حضرت ابو بکر صدیق دے بیٹے نے اسماء بنت امیس دے بطن چو پیدا ہوئے نے. اسماء بنت امیس کون ہے؟ جڑی ابو حضرت علی دی بھابی ہے جعفر طیار دی بیوی ہے. جعفر طیار جنگ موتا چ شہید ہوئے نے. اپنی بیوہ بھابی دا نکاح حضرت علی نے ابو بکر نہ کیتا ہے. اس اسماء دے بطن دے وچوں محمد بن ابو بکر پیدا ہوئے نے. اندر آوندے نے دیوار پھلان کے میرے عثمان نو داڑھی تو پکڑ لیا کہ میرے عثمان آتے نے او محمد اج تیرا باپ صدیق زندہ ہوندا تے کدی تو عثمان نو داڑھی تو نہ پکڑدا. اے محمد بن ابو بکر پیچھے ہٹ جاندا ہے. انہیں پھر کوئی حرکت نہیں کیتی. ایک ظالم ہور وددا ہے اگے آندا ہے مکان دی چھت تو آندا ہے. اللہ اکبر کبیرہ. ایک ظالم آندا ہے اے لوہے دی لٹھ ماردا ہے میرے عثمان نو اس طرح سر دے اندر ماردا ہے خون دا فوارہ نکلدا ہے. اللہ اکبر کبیرہ. تے قرآن دی ایک آیت ہے جدے اُتے ڈگدا ہے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. ایسرا کر کے اگے کہوندا ہے انہیں تلوار پھڑی ہے تلوار ماردا ہے. حضرت نیلا عثمان دی بیوی ہے ایسرا کے ہاتھ کر دیاں نے انگلاں کٹیاں جاندیاں نے تے پھر بھی میرے عثمان نو زخم آندا ہے. رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو ظالم شہید کر دیندے نے. میرے عثمان دا لاشا پیا ہے کور نائلہ بیٹھیاں نے. دوپہر دا ٹائم ہے ایک ظالم نے دروازہ کھڑکایا تے نائلہ آندیاں نے. میں سمجھیا کوئی پانی لے کے آیا ہے کوئی روٹی لے کے آیا ہے. دروازہ کھول دیاں نے. اے ظالم آندا ہے اندر آن کے میرے عثمان دے منہ تے چپیڑا ماردا ہے. تے لیکن دا ہاتھ شد ہو جاندا ہے بے غور و کفن لاش پئی ہے. بلوائی آندے نے اسی عثمان نو دفن نہیں کرن دینا. اللہ اکبر کبیرہ. تے میرے نبی دی بیوی ہے میرے نبی دی عزت وقار ہے حضرت اماں جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا. ایسرا کر کے مسجد نبوی دی پوڑیاں تے آ جاندیاں نے آندیاں نے وے مدینے دیو بھلوائیو اگر تسا عثمان نو دفن نہ ہون دیتا میں اپنے سر تو چادر اتار دیا گی آسمان پھٹ جائے گا زمین شک ہو جائے گی. اگر تسی عثمان نو دفن نہ ہون دیتا حضرت عثمان دا جنازہ اٹھایا جاندہ ہے. تیسرے دن اللہ اکبر کبیرہ حضرت علی نے حضرت حسن نے حضرت حسین نے محمد بن ابی طلحہ نے 44 لاکھ میل دا بادشاہ ہے. 4 بندیاں نے جنازہ چکے ہے
تے رات دا ٹائم ہے بلوائی مکان دیاں چھتاں تے چڑھ کے میرے عثمان دی میت تے سنگ باری کر دے. میں کیا عثمان تیری عظمت تے کیا کہنے، تو نبی تے منبر دا خطیب عثمان ہے. قیامت دے دن کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی مدینے دیاں گلیاں دین گیاں، کسے دی شہادت دی گواہی مکے دے بازار دین گے، کسے دی شہادت دی گواہی ہائے ہائے غزوہ خندق تے تبوک دے گا، کسے دی شہادت دی گواہی مسلح رسول دے گا، کسے دی شہادت دی گواہی میں قربان جاواں کربلا دی تب دی ریت دے گی. عثمان تیری عظمت دے کیا کہنے، تیری شہادت دی گواہی رب دا قرآن دے گا. میرے بھائی جناب میرے عثمان دی میت تے پتھر مار دینے بلوائی نائلہ نال نے ایسرا دیوا پھڑے ہے تے نبی دی قبر دے کولوں دی پیاں گزرتیاں نے تے قبر نو مخاطب ہو کے آندیاں نے اللہ دے رسول تھوڑا دماد عثمان جا رہے ہیں. اللہ دے رسول تھوڑا دورا دماد عثمان جا رہا ہے. اللہ دے رسول تھوڑا سخی عثمان جا رہا ہے. اللہ دے رسول تھوڑا وزیر تے مشیر عثمان جا رہا ہے. اللہ دے رسول مظلوم مدینہ عثمان جا رہا ہے. اللہ دے رسول اپنے عثمان اٹھ کے ویکھو تے صحیح او عثمان جا رہا ہے جدے جنازے تے سنگ باریاں ہو رہیاں نے اور کسے دے جنازے تے پھول سٹے جاندے نے، کسے دے جنازے تے پھلاں دے ہار پہنائے جاندے نے. عثمان تو کنا مظلوم ہے، تیرے جنازے تے پتھر وسائے گئے نے. اللہ اکبر کبیرہ. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت انہاں دے جنازے تے پتھر وسائے جاندے نے، پانی نہ دیوے کوئی پیرے لگائے گئے سن. اٹھیا جدو جنازہ پتھر وسائے گئے سن، کیتا شہید جس نے اے ٹولہ ابن سبا دا. اللہ اکبر کبیرہ. اس 82 سال دے بزرگ نو 18 بندیاں نے جنازہ پڑھیا ہے. ٹوٹل حضرت عثمان دے جنازے دے اندر 18 سے 17 صحابی نے. عاشق کا جنازہ ذرا دوم سے نکلے، محبوب کی گلی میں ذرا جوم کے نکلے. میرے عثمان دے جنازے نہ 17 صحابی نے. اللہ اکبر کبیرہ. حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ نے نماز جنازہ پڑھائی ہے تے انہاں نو بقیع دے قبرستان دے اندر، بقیع دے قبرستان چ وی انہاں دفن نہیں کرن دیتا. اے بقیع تو جگہ باہر سی، باہر دے اندر شامل ہو. اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے، فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے. کرداریا تلاوت ہر قطرہ با وفادا، عرش برید چرچا عثمان با حیادا. اللہ اکبر کبیرہ. حضرت میرے پیغمبر دے اے کنانا کہندے نے. اللہ اکبر کبیرہ. اے کنانا کہندے نے. آخری بات سن لو. نبی دے ایک تابی گزرے نے ابو مسلم خولانی رحمت اللہ علیہ. اے تابی مدینے دے لوگاں نو مخاطب کر کے آندے نے اوے انہاں نو تباہ کرے قوم سمود نو جنہ اونٹنی نو قتل کر دیتا ہے. تے اے مدینے والے آندے نے حضرت امیر معاویہ دے کول. امیر معاویہ ابو مسلم خولانی ہے کہہ رہا ہے. ابو مسلم خولانی نو پوچھا تو یہ گل کیوں کہنا ہے؟ آندے نے میں ٹھیک کیا قوم سمود نے اونٹنی دیاں کھجاں کٹ دتیاں، اے
نہ وڈا بد نصیب کون ہے جنہ نبی دا خلیفہ ہی قتل کر دیتا ہے؟ یہ ہے شہادت عثمان. اسلام دی تاریخ شہادتاں نال لبریز. 10 لاکھ مسلمان شہید ہویا جب پاکستان بنے. کنے مسلمان؟ 14,000 علماء کو پھانسی دے دیتی گئی. ایک قافلہ آ رہا سی، سکھاں نے انہاں تے حملے کیتے. میں جنی تاریخ پڑھی ہے نا، سکھاں نے سب تو زیادہ مسلمان بیٹیاں دی عزتاں نوں لٹیا. جنہ واسطہ کرتارپور دا بارڈر بنایا گیا نا، سب تو زیادہ حملے قیام پاکستان کے وقت سب تو زیادہ حملے مسلمانوں سب تو زیادہ شہید کرنے والے سکھ. جڑی ٹرین 11 ستمبر 1947 چلی انڈیا کی، اس پوری ٹرین نو کٹن والے وڈن والے کون سن؟ سکھ سن. وہ 36,000 کے قریب مسلمان بیٹیاں تے عورتوں سکھ جڑے نے گرفتار کر کے لے گئے. ایک قافلہ آ رہا ہے، پورا قافلہ سکھاں تے ہندوؤں نے مل کے کٹ دیتا ہے. 70 نوجوان بیویاں کو پتہ لگا کہ ساڈے سے جڑا قافلہ جا رہا ہے وہ سارے کٹ کٹے. نہر سی، نہر دے وچ انہاں چھالاں مار دتیاں اپنی عزتاں بچان واسطے. 70 لڑکیاں نوجوان جنہ نہر کے اندر چھال ماری، اور نہر 30 فٹ ڈونگی سی جس کے اندر چھال ماری کہ ساڈے جسم تے کسی ہندو سکھ دا پلیت ہاتھ نہ لگے. آج پاکستان خوشیاں چڑیاں نے، توتے بج رہے ہیں، سلنسراں جو کڑیاں نے پاں پاں ہو رہی ہیں، خوشیاں منائی جا رہی ہیں. اور ظالموں خوشی ہے دی. ایک انگریز مصنف ہے، وہ بڑی اخیر انہیں ایک گل لکھی ہے، بڑی اخیر. انہیں بعد میں آج پڑھنا سپیا کتاب، انہیں کیا جی بادشاہی مسجد ہے نا، یہ اندر پھانسی کا پھندا بنایا گیا. ڈیلی بادشاہی مسجد کے سیر سے 80 علماء پھانسی دیتے جاتے ہیں ڈیلی. اور جنہ دے وچوں کنے ہزار اہل حدیث علماء سن جنہ پاکستان دی بنیاد چ اپنا خون پیش کیا. یہ پاکستان ایویں مارے وجود چ نہیں آیا. اور اے مورخ ٹامی انگریز لکھدا کہ میں ایک دن ایک جگہ تے موجود سا تے وینا کیاں انہوں کس چیز دے سڑن دی بو آ رہی تے آندا جڑا خیمہ سی نا دی بیک سائڈ تے انہاں اگ پال کے کولے بچھائے سن تے اوتے علماء نوں لٹایا جا رہا کولے. 40 علماء روڈ تے کولیاں تے لٹا کے انہاں نوں کباب بنا دتا جاتا. آج ہی خوشیاں منا رہے ہیں، یہ 14 اگست کی خوشی ہے. خوشیاں ایویں منائی تھی. نبی علیہ السلام مکہ فتح ہویا کہ نہیں؟ صحابہ ساری رات حرم دے چفیرے شکرانے دے نفل ادا کرتے رہے. جتنے لوگ نے خوشی منانے والے نے پوچھا نمازاں پڑھتے ہو؟ کوئی ساری فیل. صحابہ نے شکرانے دے نفل دیکھ کے ابو سفیان دی بیٹی ہندا کلمہ پڑھ کے مسلمان ہو. شکرانہ ادا کر رہے ہیں، نفل پڑھ کے سجدے سے لے کے رکوع کر کے کہ اللہ تیرا شکر ہے تو مکہ فتح کر دیا. تو انہوں بھی شکر کرنا چاہیے کیونکہ ایک وقت تو سی اے جڑا پاکستان ہے نا، یہ اندر 2 قوماں جڑیاں نے کٹھیاں نہیں سر رہ سکدیاں. کیوں؟ کس وجہ تو نہیں سر کٹھے رہ سکتے؟ فرمایا جڑے لوگ گاں دے پجاری نے، گاں نو پوجن والے نے، وہ تے اسی کٹھے رہ سکتے. وہ بولو خدائے وحدت نو پوجن والے، سرکاراں دے اگے جھکن والے کٹھے رہ سکتے. پاکستان کا مطلب کیا؟ لا الہ، اوچی بولو لا الہ. یہی گل ہے نا، پہلا ماٹو ایسی کہ ایک اللہ دی عبادت کرنے والے، ہائے گاں نو پوجن والے، ٹیریاں دے اگے جھکن والے، درباراں تے زمین نیاز نو جھکان والے کٹھے رہ سکتے. انہاں کیا فکر نہ کرو، تسی ایتھے ہندوستان چلو ہی پاکستان چ انہیں دربار بنا دیاں گے کہ انہیاں مسیتاں نہیں ہون گیاں جنہیں دربار.
پاکستان کا مطلب کیا لا الہ یہ نا جو آج ہو رہا دربار بول دے رہے. دوسری بات ایک بے بس بے کس جانور کی تہوں تے چھری پھیرن والے تے جانور دا پیشاب سے پخانہ کھان والے کٹھے رہ سکتے نہیں. وہ گاں دا موتر پیندے نے اسی گاں وہ بولو دے صحیح چھری پھیرنے ذبح کرنے کی ہویا ہندوؤں دی ماں ذبح کرنے تے ہندوؤں دا ابا بھی ذبح کرنے. ابا کون ہے بچہ ماں کون ہے گاں بول دے نہیں. اور ماں تے پیو نو پوجن والے انہاں دا گوبر پیشاب کھان والے کٹھے رہ سکدے نہیں. اسی ذبح کرن والے وہ گوبر کھان والے پیشاب پین والے وہ دی غلاظت کھان والے. تیسرے نمبر تے کعبے دے پاسبان تے صنم خانے دے محافظ کٹھے رہ سکدے نہیں. اس طرح مسجد و محراب تے مالک تے مندر تے دیوتا دے مالک ایک ہو سکدے نہیں. زمزم دا طہور تے گنگا دا پانی جڑا اے برابر ہو سکدا. گنگا دا پانی پین والے زمزم پین والے برابر ہو سکدے. 14 اگست 1947 دے اندر پاکستان بنیا ہی اس واسطے. اللہ تعالی عمل دی توفیق دے. واخر دعوانا